اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ ایک واری جد تک لیندے نے، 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 دے دے شفا بیمار نو سجنا، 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 دے دے شفا۔ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم، دخیل اللہ ثم دخیلکم۔ واری جد تک لیندے نے، ایک واری جد تک لیندے نے، ایک واری جد تک لیندے نے، دے دے شفا بیمار نو سجنا، دے دے شفا بیمار نو سجنا، دے دے شفا بیمار نو سجنا، دے دے۔ واقعہ بھول گئے؟ بڑھیا کو پتہ نہیں تھا اس کے گھر دین دنیا کی رحمت آ گئی ہے۔ آقا جی جنگل میں جب سفر کر رہے تھے تو بڑھیا کے عرب میں مہمان نوازی بلوچیوں پٹھانوں کی طرح بہت ہوتی ہے۔ اس نے معذرت کی کہ ہمارے پاس آج کچھ نہیں ہے، ورنہ ہم آپ کی خدمت کرتے، کچھ معذرت کر رہی تھی۔ تو آقا جی نے گشانک اشارہ کیا، وہ جو بکری جو کھڑی اس میں کو تو نہیں پتا تھا نا ان کے نام سے مردے بھی زندہ ہو جاتے ہیں۔ ایسے باتیں ہیں، سچی ہیں۔ بغیر پانی کے کوئی زندہ رہ سکتا ہے؟ بیمار کو بغیر پانی کے زندہ رکھا، بیمار، عمر زیادہ، تو نظر و بکری لے آئی کہ دکھا دوں، اس لیے تو بالکل مر رہی ہے، چر نہیں سکتی ہے۔ آپ کی نظر تھی نا بیمار شر، تو آپ نے اس پر ذرا ہاتھ رکھا ایسے، اصل میں نظر کا کام تھا۔ نہ کبھی ہوا ہے، نہ ہو سکتا، نہ کوئی کرے گا۔ اسی وقت بکری نے دودھ دینا شروع کیا، گھر کے سارے برتن بھر گئے۔ تو اب بھی یہ باتیں موجود ہیں، اب بھی وہاں ایسا کرتے ہیں۔ واری جد تک لیندے نے، ایک واری جد تک لیندے نے، ایک واری جد تک لیندے نے، دے دے شفا بیمار نو سجنا، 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 دے دے
شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو نیت سجنا پہ ہوتا ہے، شرک نہیں ہوتا. جیسے ڈاکٹر کے پاس شفا اللہ سے وسیلہ بنا نا. کب ایسے وسیلہ بنتے ہیں؟ اب بیچ میں گھسے ہوں گے وہ جو نبی کی عظمت کے خلاف ہم وہ آتے ہیں CID کرنے کہ تو وہ شرک ہو گیا. تو ڈاکٹر کو کہتے ہیں شرک نہیں ہوتا، تو آقا کا شرک ہوتا ہے، نیت پر ہوتا ہے. انما الاعمال بالنیات. کہتے ہیں ڈاکٹر کے ہاتھ میں شفا ہے، شفا اللہ کے ہاتھ میں، لیکن مطلب ہے وہ وسیلہ بنتا ہے. اے شفا اللہ کے ہاتھ میں ہے، لیکن اللہ وسیلہ آقا جی کو بنا دیتے ہیں، تو پھر کہاں شرک ہوا؟ جلد بازی یہ فتوے لگانے اچھے نہیں ہیں. بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا بیڑتا دینا بچ سکدا میں بیڑتا دینا بچ سکدا میں کردا ہاں اقرار میں سجنا کردا ہاں اقرار میں سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا ٹوٹن نہیں او مان نو دے دے ٹوٹن نہیں او مان نو دے دے ٹوٹن نہیں او مان نو دے دے او جینے سرکار جی سجنا او جینے سرکار جی سجنا او جینے سرکار جی سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا جیڑی حالت دل دی ہوئی جیڑی حالت دل دی ہوئی جیڑی حالت دل دی ہوئی اترے کدی یہ خمار نہ سجنا اترے کدی یہ خمار نہ سجنا اترے کدی یہ خمار نہ سجنا او چینے سرکار جی سجنا او چینے سرکار جی سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا میرا مانتے میری عزت میرا مانتے میری عزت میرا مانتے میری عزت میرا باغ بہار نے سجنا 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 میرا
باغ بہار نے سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا جگ دے نال کی لینی دینی جگ دے نال کی لینی دینی جگ دے نال کی لینی دینی ساڈا کل سنسار نے سجنا ساڈا کل سنسار نے سجنا ساڈا کل سنسار نے سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا دو جگ وچ او نادیاں تماں دو جگ وچ او نادیاں تماں دو جگ وچ او نادیاں تماں رب دے او شاہکار نے سجنا رب دے او شاہکار نے سجنا رب دے او شاہکار نے سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا چاہت ہے پر بہت ہی تھوڑی چاہت ہے پر بہت ہی تھوڑی کیویں کرا اظہار میں سجنا کیویں کرا اظہار میں سجنا کیویں کرا اظہار میں سجنا ساڈا کل سنسار نے سجنا ساڈا کل سنسار نے سجنا واجد شیخ دی اکھیاں وچ تک واجد شیخ دی اکھیاں وچ تک واجد شیخ دی اکھیاں وچ تک اکھیاں دے اس پار نے سجنا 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 میرا باغ بہار نے سجنا میرا باغ بہار نے سجنا اترے کدی خمار نہ سجنا اترے کدی خمار نہ سجنا دے دے شفا بیمار نو سجنا دے دے شفا بیمار نو سجنا